مالک دی کرن لگا، جیہدے نام دے آسرے تری جانا ایں۔ سارا جہاں اس مالک دا منگتا اے، اوہ تے سب دیاں جھولیاں بھری جانا اے۔ ایہہ وی تے میرے مالکا تیرا ای حوصلہ اے کہ سب کجھ وی ویکھ کے جری جانا ایں۔ تاج لاہ لینا ایں متکبراں توں، تاج لاہ لینا ایں متکبراں توں، اوہ تاج گداواں تے دھری جانا ایں۔ تیری رحمت جد آؤندی اے جوش اندر، فیر چنگے مندیاں دے اتے وری جانا ایں۔ تیری رحمت جد آؤندی اے جوش اندر، فیر چنگے مندیاں دے اتے وری جانا ایں۔ تینوں کوئی سردار نہیں آکھ سکدا، ایہہ کی کری جانا ایں، ایہہ کی کری جانا ایں۔ میرے پاپ نہ صاحبا کریں ننگے، کوئی میں ورگا کج مج وی نہیں۔ میرے پاپ نہ صاحبا کریں ننگے، کوئی میں ورگا کج مج وی نہیں۔ ایس کوڑ مکان فنا اندر رہن کل وی نہیں، اج وی نہیں۔ خالی روزے نماز زکوٰۃ کولوں کیتا مکے شریف دا حج وی نہیں۔ چارے کنیاں مالکا ہین خالی، کوئی ناز نخرہ سج دج وی نہیں۔ نہ میں زندگی دا کوئی قدر جاتا، نہ میں زندگی دا کوئی قدر جاتا، سنی موت دے شیر دی گج وی نہیں۔ کیویں روڑ پتھر رولاں دانیاں تھیں، میرے ہتھ عرفان دا چھج وی نہیں۔ تیرا کھا نہ منیا حکم سائیاں، ایڈا ہور کوئی داغ تے بج وی نہیں۔ اپنے فضل دی کریں معاف مینوں، عرضاں کرن دا تے مینوں چج وی نہیں۔ جے میں وچ گناہ مشہور ہویا، پر تیرے فضل جیہا کدھرے وج وی نہیں۔ جے میں وچ گناہ مشہور ہویا، پر تیرے فضل جیہا کدھرے وج وی نہیں۔ آیا منہ کالا لے کے بوہے تیرے، میرے جیہا تے ہور نلج وی نہیں۔ اللہ پاک تے باجھ رسول عربی، او کسے دائم دی رکھنی لج وی نہیں۔ واہ واہ کم نیں بے پرواہ تیرے، جو کرنا اے کر کمال دینا ایں۔ واہ واہ کم نیں بے پرواہ تیرے، جو کرنا اے کر کمال دینا ایں۔ اک جنگلی بھوندے مر جاندے، اک نہ بیٹھیاں ای گھریں جمال دینا ایں۔ اک گودیوں رہن ہمیش خالی، اک نہ گودیاں واسطے لال دینا ایں۔ بچے مارنا ایں گود وچ ماپیاں دے، اک ہون یتیم تے پال دینا ایں۔ کریں کرم تے ڈھل نہ لگدی اے، اک قطریوں کر دریا دینا ایں۔ تیری رحمت دا کوئی نہیں حد بنّا، اک ککھ توں لکھ بنا دینا ایں۔ تاجوراں نوں کریں گدا پل وچ، خاک رلدیاں تخت بٹھا دینا ایں۔ ابابیلاں دے کینگروں مرن ہاتھی، او چڑیاں کولوں توں باز مروا دینا ایں۔ نوری ناریاں نوں اگے خاکیاں دے، مرضی نال توں سجدہ کروا دینا ایں۔ ردیا گیا ابلیس انکار کر کے، طوق لعنت دا گل وچ پا دینا ایں۔ دانا کنک دا آدم توں بھل ہو گئی، حکم کر کے جنتوں کڈھا دینا ایں۔ نار وچ خلیل گلزار کرنا ایں، آرا زکریا تن چرا دینا ایں۔ یونس مچھی دے پیٹوں نجات پاوے، چھری ہیٹھ اسماعیل بچا دینا ایں۔ سلیمان ڈگ تختوں بھٹھ جھک کے، اڈی یوسف دا مل پوا دینا ایں۔ ابن مریم بن باپ دے کرے پیدا، بولنا گود دے وچ سکھا دینا ایں۔ گھر کافراں دے نبی نوں پالنا اے، گھر نبیاں دے کافر بنا دینا ایں۔ جنہاں آسرا تیرے نام دا اے، اوہناں منزل تے ای آپ پہنچا دینا ایں۔ غوطے کھاندیاں، رڑھدیاں، ڈبدیاں نوں اک پل اندر بنے لا دینا ایں۔ عاطف جھلے دے ہتھ وچ قلم دے کے آ تاج سخن دا کر عطا دینا ایں۔ کیوں؟ گل یاد آ گئی کہ جیہدی گل نہیں، اوہدا ککھ نہیں، تے گل والیاں دی رہنی گل ایتھے۔ جیہدی گل نئیں، اوہدا ککھ نئیں، گل والیاں دی رہنی گل ایتھے۔ اوئے اوہناں جھلیاں نوں خصماں جھلنا ای، جیہڑے گئے مصیبتاں جھل ایتھے۔ یار اوہناں نوں لبھنا ہے میاں، او گئے نال سنگت جیہڑے رل ایتھے۔ یوسف اوس زلیخا نوں جھلدا اے، کیہنوں؟ اجڑ راہ جیہڑی بہوے مل ایتھے۔ یوسف اوس زلیخا نوں جھلدا اے، اجڑ راہ جیہڑی بہوے مل ایتھے۔ ایتھے اک سسی تھلی نئیں سڑدی، او سریں کئیاں دے کھڑک گئے ٹل ایتھے۔ پاؤنی نئیں محبوب دی دید سوکھی، سنے دور موسیٰ گیا جل ایتھے۔ اوتھے یار دی سرخرو جے ہونا، او کر کے چپ لہا لے کھل ایتھے۔ فیر نئیں ہوندے سودے سولیاں تے، او جیکر ہو جاوے مشکل حل ایتھے۔ لکھ رو رہنا اونج وی نئیں، نہ رہے تے رہے گا ول ایتھے۔ او نہ رہیاں دا نام جہان لیسی تے رہن رہیاں دے پئے محل ایتھے۔ اوہدا اج نئیں تینوں چت چیتا، اوہدا اج نئیں تینوں چت چیتا، او جیہڑے کم کرن آئے او چل ایتھے۔ ایتھے ہور دے ہور دھیان رجھو، نہ توں اج ایتھے نہ توں کل۔ ایہہ تیرے کم ای نئیں مکدے، سویر توں لگ کے شام پیندی اے، نئیں یار ہن سویرے کراں گے، سویرے فیر اٹھ کے اودھر ای شروع ہو جانا، اوہی بھانڈے اگے آ جاندے۔ تے آکھیا، ایتھے ہور دے ہور دھیان رجھو، نہ توں اج ایتھے، نہ توں کل ایتھے۔ او پھنڈے پئے او ویکھ لے رڑھے اتے، او گل جنہاں دی سی بل بل ایتھے۔ اوہنے آکھیا، کتھے گئے نمرود، شداد، قارون اگرے؟ پھنڈے پئے او ویکھ لے رڑھے اتے، او گل جنہاں دی سی بل بل ایتھے۔ او نیواں ہو کے لنگھ جا جھپ ایتھوں، فیر کیتیاں دا ویکھ پھل ایتھے۔ اکو وار پھیرا اس جگ دا، آؤنا نئیں مڑ کے ایہہ ول ول ایتھے۔ او فانی حسن جوانی دا چن سورج، تے جانا ویہندیاں ویہندیاں ڈھل ایتھے۔ فانی حسن جوانی دا چن سورج۔ جدوں بچہ جمدا اے بابا جی، سورج چڑھدا اے، اخیر اینڈ تے آن کے ڈب جاندا اے۔ تے آکھیا، جانا ویہندیاں ویہندیاں ڈھل ایتھے۔ او لیکھے خصم دے لائیں تے لکھ دا، نئیں تے وچ گھٹے جاسے رل ایتھے۔ اوہناں ول ہوسی اوتھے یار عظمت، او جیہڑے ہو گئے یار دے ول ایتھے۔ دائم صاحب، بابا جی سائیں سردار نے اک جگہ تے لکھیا اے کہ گندے ویہڑے سدا کچچیاں دے تے ڈھیر نعمتاں دے کتے گائیں ہون۔ گندے ویہڑے سدا کچچیاں دے، ڈھیر نعمتاں دے کتے گائیں ہون۔ تے چج والیاں دے سدا صاف اندر، چج والیاں دے سدا صاف اندر۔ بھانڈے بھرے کناں تائیں، چج والیاں دے سدا صاف اندر، تے گھروں آفتاں دور بلائیں ہوون۔ تے نال چج دے جنہاں نے رڑکیا اے، نال چج دے جنہاں نے رڑکیا اے، بھانڈے بھرے صاف کناں تائیں ہوون۔ تے برتن سکھنے سدا کچجیاں دے، بھاویں لکھ خانے مجھیں گائیں ہوون۔ برتن سکھنے سدا کچجیاں دے، بھاویں لکھ خانے مجھیں گائیں ہوون۔ تے آکھیا، کوئی نئیں جے بداں دا نام لیندا، او چرچے چنگیاں دے تھائیں تھائیں ہون۔ کوئی نئیں جے بداں دا نام لیندا، چرچے چنگیاں دے تھائیں تھائیں ہوون۔ تے خوف اوہناں نوں نئیں سردار ماسا، او پچھے جاگدے جنہاں دے سائیں ہون۔ بڑی مہربانی جی، عاشق حسین۔